أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. دوستو حقیقت بات ہے کہ ساڈی اس بزم ادبی تنظیم دستک بابڑا اُدے واسطے بہت کام کیتے چوہدری انصر صاحب، اور اگر اسی یہ پروگرام اج نہ رکھدے تو میرے خیال وچ چوہدری انصر صاحب رانجا مرا ہو زیادتی آ، اور میں دوستاں دا شکر گزار ہاں جن نے پروگرام بنا کے اے خوبصورت محفل سجائی. چند منٹ دی حاضری کہ صدق دی بس صدیق مثال ہے، صدق دی بس صدیق مثال ہے، کیتا عدل عمر مثال ہے، با جسمان سخاوت کوڑ ہے، با جسمان سخاوت کوڑ ہے، دین دی آسم حیدر ڈالے. دو تین شیر چوری انصر دی یاد چو کتے بھارا آیا شہر تے اے لوگ کا بھرم بکار ٹویا، دے بھارا آیا شہر تے اے لوگ کا بھرم بکار ٹویا، دھائی مار کے روندے ہیں سارے پورے پنڈ دا اے دلدار ٹویا. تنا ٹرن دی روتے انصر دی نا ٹرن دی روتے انصر دی، اور روتے جیڑی بھائیاں دا یار ٹریا، کیڑے رو رو اساں وین کرن جندے جی او سب نو مار ٹریا. بہت مہربانی تے دل کردا ہے جس ویلے رونق نو تیری آوے یاد بچان انصر، دل کردا ہے جس ویلے رونق نو تیری آوے یاد بچان انصر، ویلا چون گزارے دنیا تے دیواں تینوں داد بچان انصر. تے تینوں معاف کرے مولا معاف کرے، تینوں معاف کرے مولا معاف کرے، میری ہے فریاد بچان انصر، ہے دعا آسم دی تے محشر کری رب انجا کری رب امداد بچان انصر. آخری شعر کہ تو جدن دا ٹریا دنیا تو نہیں اکلیاں لگدا من بیلی، تو جدن دا ٹریا دنیا تو نہیں اکلیاں لگدا من بیلی، نہ تو صرف ہوندا کیریاں تو تن من نالے تن بیلی، تے تیرے دیا ہور تے لبنا نہیں دیسی کون امداداں سن بیلی، تیرے باچوں آسم کے محفل میں ساڈیاں رونقاں بن بیلی. بہت مہربانی، بہت شکریہ.